ہماری مزید ویڈیوز دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں عبداللہ ربانی آفیشیل یوٹیوب چینل اور بیل آئیکن پریس کرنا مت بھولیں۔ هو الذی یصلی علیکم وملائکتہ لِيُخْرِجَكُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 22واں پارا سورت دا نام سورہ احزاب۔ دنیا دے اندر لوگ بڑا بڑا اپنے واسطے اعزاز سمجھتے ہیں، یا عام معاشرے دے لوگاں دی نظر اندر اعزاز سمجھیا جاندہ ہے، بلکہ حقیقتاً اعزاز بہت بڑا۔ کوئی بچہ محنت کرے قرآن دا حافظ بن جائے، بہت بڑا اعزاز ہے۔ قاری قرآن بن جائے، بڑا وڈا اعزاز ہے۔ خطیب بن جائے، بڑا اعزاز ہے۔ شیخ الحدیث بن جائے، یہ بھی بہت بڑا اعزاز ہے۔ یا دنیاوی تعلیم دے حوالے نال دنیاوی لحاظ نال کو بڑا افسر بن جائے، وہ سمجھدا ہے بڑا وڈا اعزاز ہے۔ افسر بننا، انجینئر بننا، ڈاکٹر بننا، اے دنیاوی لحاظ نال اعزاز ہے۔ حافظ قرآن بننا، قاری القرآن بننا، یہ بھی بہت بڑا اعزاز ہے دینی لحاظ نال۔ اور ان تمام اعزازات دے وچوں سب تو بڑا اعزاز ہے نبی پاک دا صحابی بننا۔ اور ایک بات اور ذہن نشین فرما لو، بندہ محنت کر کے حافظ قرآن بن سکتا ہے، محنت کر کے قاری قرآن بن سکتا ہے، محنت کر کے شیخ الحدیث بن سکتا ہے، محنت کر کے تہجد گزار بن سکتا ہے،
لیکن ایس معاشرے یا اس زمانے دے اندر کوئی بندہ محنت کرے اور یہ سمجھے کہ میں ایک دن چ 5 دی بجائے 7 نمازاں پڑھنا، 5 نمازاں فرضی نے، تہجد بھی پڑھنا، اشراق بھی پڑھنا، نوافل بھی پڑھنا، نفلی روزے بھی رکھنا، عبادات کرنا، ساری رات اللہ دے سامنے سجدہ ریز رہنا، میں بڑی محنت کرنا تاکہ میں صحابی بن جاؤں، محنت کر کے قاری بن سکتا ہے، حافظ بن سکتا ہے، شیخ بن سکتا ہے، مفتی بن سکتا ہے، لیکن بڑی محنت کر کے صحابی پھر بھی بن سکتا نہیں۔ کیوں؟ صحابی بنن واسطے آمنہ دے لال علیہ السلام آپ دے چہرہ پر انوار دی زیارت ضروری ہے۔ اور اگلی بات بھی نوٹ کر لو، کوئی ضروری نہیں کہ کلمہ پڑھن دے بعد کوئی سال 2 4 5 سال نبی پاک علیہ السلام دی صحبت دے اندر رہ تے پھر ہی صحابی بنے گا۔ میرے مصطفیٰ دا صحابی بنن واسطے اینا ہی کافی ہے، کلمہ پڑھ لے، حضور دا دیدار کر لے تے پاہمیں اسے ویلے جان نکل جائے، اللہ صحابیت دا شرف عطا فرما دیندے نے۔ بہت بڑا اعزاز ہے نبی پاک علیہ السلام دا صحابی ہونا۔ تو اللہ ذوالجلال والاکرام نے اس پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو اور بڑے اعزازات دے نال نوازیا۔ ایک اعزاز صحابہ دا اے وے کہ صحابہ دا تعلق فرشتیاں نال، صحابہ دا تعلق رحمان نال بھی ہے، صحابہ دا تعلق مصطفیٰ نال بھی ہے صلی اللہ علیہ وسلم۔ اور میں آج یہ عرض کرنا چاہنا کہ صحابہ دا تعلق فرشتیاں نال بھی ہے، صحابہ دا تعلق فرشتیاں نال ہے، جنہ نال تعلق ہوئے، پیار ہوئے، واسطہ ہوئے، انہاں نہ کسے موقع تے ملاقات ہوندی ہے۔ کدی قرآن پڑھ دیا ملاقات ہو گئی، کدی میدان بدر اندر جہاد کر دیا ملاقات ہو گئی، کدی پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی عیادت کرنے واسطے فرشتے اور تے ملاقات ہو گئی۔ یعنی صحابہ دا تعلق فرشتیاں دے نال کی ہے۔ آؤ اس حوالے نال آج میں کچھ باتاں تواڈی خدمت پیش کرنا چاہنا۔ میرے بھائیو، میرے برادر، نبی پاک علیہ السلام دا صحابی بننے واسطے کی ضروری ہے اور او دا شرف تے اعزاز تے مرتبہ کی ہے؟ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمنہ دے لال علیہ السلام فرمان دے نے جس بندے نے ایمان دی حالت اندر منو ویکھیا، گل بڑی پیاری جے، جس بندے نے ایمان دی حالت اندر منو ویکھیا تے ایتھے ہی بس نہیں، مینو ویکھن والے نو ویکھیا۔ ایمان دی حالت اندر میں پاک پیغمبر علیہ السلام دا دیدار کیتا، ایمان دی حالت اندر آمنہ دے لال علیہ السلام دیاں زیارتاں کیتیاں نے۔ میرے آقا فرماندے نے کلمہ پڑھن دے بعد جنہیں منو ویکھ لیا اللہ نے او دیتے جہنم دی آگنو حرام کر دیتا ہے۔ انہ دی عظمت اس تو بڑھ کے کی ہو سکتی ہے کہ اللہ ذوالجلال والاکرام انہ واسطے آپ قرآن دی اندر اپنی رضا و رحمت دے سرٹیفکیٹ عطا فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم، رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔
اللہ فرماندے نے میں اینا تے راضی ہو گیا ہوں اے میرے تے راضی ہو گیا نے اور کسے موقع تے فرمایا وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ جماعتاں بن دیا نے تنظیماں بن دیا نے جدو جماعتاں تیار ہو جان دیا نے جدو جماعتاں اپنے پیراں تے کھڑیاں ہو جان دیا نے دنیا دے عام ساڑی تو آڑی مثال جدو کوئی تنظیم بنان والا تنظیم دا سربراہ تنظیم دا ذمہ دار کوئی تنظیم تے جماعت بنان دا وہ دے واسطے انہوں مشکلات دا سامنا کرنا پہندہ محنت کرنی پہندی ہے مشقتاں اٹھانیاں پہندیاں نے دکھاں تے پریشانیاں دا سامنا کرنا پہندہ جماعت بن گئی ہے تے ہون کئی جماعتاں دے ٹھیکے دار جم پہندے نے وہ سمجھ دے نا ساڑھے نالوں وڈا جماعت دا محب کون ہو سکتا ہے تے ساڑھے نالوں وڈا جماعت دا خیر خواہ اور کون ہو سکتا ہے تے ساڑھے نالوں زیادہ جماعت واسطے اہل ہور کیڑا ہو سکتا ہے میں قربان جاؤں ایک آج جماعتاں تنظیمہ دنیا دیا ایک جماعت آمنہ دے در یتیم دیئے ایک جماعت میرے پاک پیغمبر علیہ السلام نے بنائی ہے اس جماعت وچ آن والے ہے تے سارے جنتی نے لیکن رب العالمین نے کچھ اپنے پیارے انہوں اعزازات منصب عطا فرمائے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُحَاجِرِينَ وَالْأَنصَارِ اور پہلے پہل آن والے مہاجرین چوں پہلے پہل آن والے انصار وچوں جنہ کے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا تے ظاہر بات ہے جڑے پہلا پہل آئے نے انہاں دکھ بھی بڑے ویکھے نے پریشانیاں بھی بڑیاں ویکھیاں نے انہاں مشقتاں بھی بڑیاں اٹھائیاں نے تاں قرآن کہہ رہا وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُحَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار اللہ ذوالجلال فرما رہے ہیں آن والے ابتدا دے اندر انصار چو مہاجرین چو جنہ نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا ان نبی پاک دی صحبت میسر آگے پیارے پیغمبر علیہ السلام دیا اللہ نے ملاقاتاں دا اعزاز عطا فرمایا جی میں پیارے پیغمبر علیہ السلام دے نال ملاقاتاں ہوندیاں نبی پاک علیہ السلام دی غلامی دی وجہ تو اللہ ذوالجلال نے انہاں نو شان عطا فرمایا ملائکہ انہاں واسطے اللہ کو دعا کر دے رہندے نے ملائکہ انہاں واسطے رب کولوں استغفار دیاں دعاواں کر دے رہندے نے اللہ ذوالجلال والی کرام انہاں نبی دے یاراں واسطے رحمت بخشش دیاں دعاواں کر دے اور اے میرے آقا علیہ السلام دے او پروانے نے جنہ دے محل نبی آپ جنت وچ ویکھائے نے اے او میرے پیغمبر دے پروانے نے جنہ دے محلات نبی پاک علیہ السلام نے اپنی مبارک اکھاں دے نال جنتاں دے اندر ویکھا اور اے تے بتا دینا کائنات دا کوئی بڑے تو بڑا شیخ ہوئے امام ہوئے خطیب ہوئے علامہ ہوئے مفتی ہوئے بڑے تو بڑا نیک بھی کیوں نہ ہوئے بتقاضا بشریت اونا کولوں غلطی دا امکان ہے لیکن جیڑی زبان آمنہ دلال علیہ السلام دیئے اس زبان چوں حق تو علاوہ گال نکل دی
آپ جو فرماندے نے سچ فرماندے نے حق فرماندے نے کیونکہ قرآن گواہی دے رہا اللہ ذوالجلال فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى لوگو رب قسم اٹھا کے فرما رہے ہیں اے دنیا جہان دے لوگو میں قسم اٹھا کے کہہ رہا میرا محبوب جدوں بول دے کدی مرضی نہ جدوں آقا بول دے نے عرش والے رب دی مرضی نال ہن پیغمبر علیہ السلام گواہیاں دے رہے ہیں بلکہ نال اللہ دا قرآن گواہیاں دے رہا اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ نَحْنُ أَوْلِيَاؤُكُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّن غَفُورٍ رَّحِيمٍ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فرشتے آنداتے آپس دی اندر سے آبادہ تعلق کی ہے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ محبوب جنہ لوگاں نے اپنیاں زباناں تو کہہ دیتا ربنا اللہ ساڑا رب اللہ ہے اور کاموں کی والیوں گل کہنا بڑا اوکھا ہے تے کہہ کے اے دیتے پکیاں رہنا اس نالوں بھی زیادہ اوکھا ہے اس معاشرے دے اندر جدوں ہر طرف شرک کفر الہاد اللہ دیاں نافرمانیاں عروج تے سن حتیٰ کہ بیت اللہ جس بیت اللہ دے اندر ایک رب نو سجدہ کرنا تے ایک رب دی عبادت کرنی سی اس بیت اللہ دے اندر 360 بت بنا کے رکھے نے باقی کی رہ گیا اس معاشرے دے اندر لا الہ الا اللہ کہنا کہ لوگو اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی بگڑیاں بنانے والا نہیں کوئی نفع دینے والا نہیں کوئی نقصان پہنچانے والا نہیں کوئی بیٹیاں تے بیٹے عطا کرنے والا نہیں کوئی تو انو دنیا دی اندر عزت دے نال سرفراز کرنے والا نہیں یہ سارے دے سارے اختیارات کسے مولوی دے نہیں کسے ملنگ دے نہیں کسے پیر دے نہیں کسے گدی نشین دے نہیں یہ سارے اختیارات اگر ہے نا تے کلے عرش والے رب دے اختیارات نے اللہ دے انہا اختیارات دے اندر کوئی شامل نہیں پاہمیں بڑی تو بڑی ہستی تے بڑی تو بڑی شخصیت ہے اور اس دور دے اندر ایک کہنا کہ لات منات عزہ حبل ایک کاسے جو کہ نہیں
یہ گل کہن دا مطلب یہ کہ اپنے آپ نو دشمن دے حوالے کر دینا دکھ بھی نے مارا بھی نے ازمیشاں بھی نے پریشانیاں بھی نے اس کے باوجود اللہ ذوالجلال فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ان الذین قالوا ربنا اللہ جنہ اپنی زبان تو کہہ دیتا کہ ساڈا رب اللہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا پھر چکھڑ بھی چل دے رہا پھر ہنیریاں بھی چل دیاں رہیاں پھر ظلم و تشدد دے پہاڑ بھی اونا تے گرائے گا اے عرشاں والے ربا کیا پھر وہ اپنی جگہ پکے رہ قائم رہ اللہ فرماندے نے ثم استقاموا ثم استقاموا پہاڑ اگر اپنی کوئی بندہ اے آکھے پہاڑ اپنی جگہ تو ہل گیا اے تے منیا جا سکدا تے کوئی اے آکھے نبی دا کلمہ پڑھن دے بعد دکھ ویکھ کے کوئی صحابی اپنی جگہ تو ہل گیا ہے اے ہو سکدا پہاڑ ہلیا تے منیا جا سکدا نبی دا یار اپنی جگہ تو ہلن والا نے اللہ فرماندے نے ثم استقاموا پھر او دے تے پکے ہو گئے یا اللہ جے پکے ہو گئے دکھ ازمیشاں پریشان یہ سارا کچھ اپنی چولی چ پا لیا تے پھر لبنا کی ہے اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکہ واہ خوش نصیبوں تے پاگاں والے ہو تے اچھیاں نصیباں والے ہو دعا کرو ہاں اللہ سانو سارے انو انہا لوگاں دی صف وچ شامل فرما اللہ ذوالجلال فرماندے نے تتنزل علیہم الملائکہ اللہ ذوالجلال دے ملائکہ انہاں دے کو لوندے نے آکے تسلیاں دیندے نے کاموں کے والے ہو منو کہندے ہو کوئی بندہ پریشان ہوئے انہوں امی تسلیاں دیندی ہے کوئی بندہ پریشان ہوئے انہوں ابو تسلیاں دیندے کوئی پریشان ہوئے انہوں بھائی تسلیاں دیندے نے اللہ ذوالجلال نے اپنے محبوب دے یاران دا مل اینا پایا اللہ فرماندے نے جدوں ساڑھے بندے اپنے رب نال ملاقات واسطے تیاری کر دینے تتنزل علیہم الملائکہ اللہ دے فرشتے اتر دینے تے آکے آندے کینے اللہ تخافو اللہ تخافو ولا تحزنو خوف نہ کھایا دے کی معنی ہے ڈریا جنا اللہ تخافو ولا تحزنو تے غم بھی نہ کریا دے یا اللہ کیوں فرمایا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ اللہ فرماندے نے اونا جنتاں دا جدا رب نے وعدہ فرمایا اونا جنتاں دیاں خوشخبریاں تو آڈے لئینے تے نا رب العالمین آپ فرما رہے نے نَحْنُ أَوْلِيَاؤُكُمْ نحن اولیاؤکم فی الحیات الدنیا و فی الاخرہ اسی دنیا دے اندر بھی اونا دے یاران اسی آخرت نو بھی اونا دے دوست ہوانگے اولیاؤکم فی الحیات الدنیا و فی الاخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ
تے رب دا وعدہ کیے نزلم من غفور الرحیم۔ ان سے آبادہ تعلق فرشتیاں نال کنے اللہ اللہ۔ نبی پاک علیہ السلام آپ فرماندے ہیں، ایک روایت چاہتا ہے خواب دی حالت، بخاری شریف دی روایت، نبی علیہ السلام فرماندے نے میں جنت دے اندر داخل ہویا، تے جناب ابو طلحہ دی اہلیہ رمیسانو میں جنت دے اندر ویکھے آئے۔ ایک نمبر دو، نبی علیہ السلام فرماندے نے میں ایک بڑا عالیشان محل ویکھیا، اس محل دے ویڑے وچ ایک عورت بیٹھی ہے، ایک روایت چاہتا ہے ایک عورت وضو کر دیے پئی، تے میں پوچھیا ایڈا وڈا تے ایڈا عالیشان محل کدھا، تے دسن والے دسیا سونیوں تواڈے غلام عمر دا محل ہے، تواڈے صحابی جناب عمر دا محل ہے۔ تے میرے آقا فرماندے نے عمر میرا دل کیتا میں اندروں جا کے ویکھا، میرا دل کیتا میں اندر داخل ہو جاواں، اندروں جا کے ویکھا، تے عمر مینوں تیری غیرت یاد آ گئی تے میں اندر داخل نہیں ہویا۔ عمر دیاں اکھاں ڈل پئیاں، آنسو بہ نکلے، عرض کر دینے سونیوں والا تواڈے تو عمر نے غیرت کرنی سی۔ میرے آقا نے جناب بلال نو بلایا رضی اللہ تعالی عنہ، بلال ایک گالتے دس جی آقا آرڈر فرماؤ، بلال کیڑا عمل کرنا ہے، کوئی خاص عمل کرنا ہے؟ اور میں کہا کرنا بلال آندے ہونگے حضور تواڈی غلامی نالوں بڑا عمل کیڑا ہو سکتا ہے؟ حضور تواڈی غلامی تو بڑا عمل کیڑا ہے؟ آقا خیریت ہی ہے نا۔ آپ فرماندے نے بلال کی خاص عمل کرنا ہے جدے تے تو بھی محسوس کریں بھی بڑا بڑا عمل ہے؟ اللہ دے پاک پیغمبر جی اور تے عمل کوئی نہیں، میری کوشش ہوندی ہے میں جدوں وضو کرنا وا 2 رکعتاں تحیۃ الوضو دیاں ضرور ادا کرنا وا۔ ہے نکے نکے عمل نے بظاہر ساڈی نظر معمولی جنہاں نو سمجھ دے ہو، لیکن اللہ دے دربار اندر انہاں دا مول بہت زیادہ۔ اے اللہ دے پیارے نبی جی میں جدوں بھی وضو کرنا وا محبوب میں تحیۃ الوضو 2 نفل ضرور ادا کرنا وا، مسجد دے اندر آنا وا تے 2 نفل ضرور ادا کرنا وا۔ میرے آقا فرماندے نے بلال شاید اس عمل دی وجہ تو میں جنت وچ جدوں گیا نا میرے اگے اگے کسے دے قدماں دی آہٹ سنائی دے رہی سی، کسے دے قدماں دیاں آوازاں آ رہیاں سن۔ میں پوچھیا جبریل میرے تو پہلا والا جنت وچ کون ہو سکدا؟ عرض کر دینے محبوب اور تے کوئی نہیں، تواڈا خادم بلال زمین تے ٹریا پھردا تے او دیاں جتیاں دا کھڑاک رب دیاں جنتاں وچ آ رہا ہے تواڈا غلام خادم رب دے جنتاں وچ او دیاں جتیاں دیاں آوازاں آ رہیاں نے۔ یا اللہ گل کیے؟ فرمایا میرے ملائکہ تے میرے نبی دے صحابہ دا آپس دے اندر تعلق بڑا گہرا، آپس دے اندر رابطہ بڑا گہرا، صحابہ نال فرشتیاں دا تعلق کیے۔ قرآن نے انہاں دے بارے فرمایا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا
بالجنة التي كنتم توعدون۔ نبی علیہ السلام نے ایک دن جماعت کروا رہے، نماز پڑھا رہے ہیں، آپ نے فرمایا سمع اللہ لمن حمدہ، پیچھے تسی بھی پڑھ دے ہو ربنا ولک الحمد یا ربنا لک الحمد، دونوں طرح جائز ہے۔ نبی علیہ السلام نے سمع اللہ لمن حمدہ آکھیا تے پیچھے ایک صحابی ذرا اچھی آواز نال آندا ربنا لک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی۔ اے جڑا طریقہ ہے نا، رکوع تو بعد سیدھا پورا کھڑا بھی نہیں ہویا تے ٹھا سجدے ٹر گیا ہے۔ ایتھوں ایک گل اے بھی نوٹ کرنے والی ہے کہ اینی کو دعا پڑھ دیا چٹ لگ دے ہی ہے نا، ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی، بندہ سیدھا ہو کے کم از کم کھلوتے جاندہ ہے نا۔ نماز پڑھی، سلام پھیریا، حضور نے رخ انور صحابہ وال کیتا، آپ فرماندے نے آ کلمے کنے آکھے نے بھائی؟ صحابہ چوپ، جنہیں آکھے سننا وہ بھی ڈردہ چوپی کار رہا بھی پتہ نہیں اللہ دے رسول نو پسند نہیں آئے، میرے کو غلطی ہو گئی ہے۔ حضور فرماتے ہیں بھی کلمے کنے آکھے نے؟ صحابی کھڑے ہو کے عرض کر دینے حضور میں آکھیا تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ایک روایت دے مطابق 30 فرشتے، ایک روایت دے مطابق ایک کٹ 40 فرشتے، آپ فرماندے نے فرشتے دوڑ رہے سن، ایک دوجے تو اگے لنگن دی کوشش کر دے سن، ہر فرشتہ چاندہ سی ایدہ ثواب لکھ کے میں اللہ دے دربار چ پیش کراں۔ ہر فرشتہ کہہ رہا سی جلدی کر رہا سی میں دا ثواب لے کے میں اللہ دے دربار دے اندر پیش کراں۔ میں قربان جاواں تعلق صحابہ دا رب دے فرشتے نال، حضرت اسید رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے بڑے پیارے تے برگزیدہ صحابی نے، رات دا ویلا رات دا اندھیرا اے گھوڑا اپنا اینا دا نالی بجے تے لاگے منجی ڈائی سی تے حضرت اسید اللہ دا قرآن پڑھ دینے پہ تے اچانک ہی گھوڑا جیڑا دبکن لگ پیا ڈرن لگ پیا۔ ایک گھوڑے دے قریب اینا دا بیٹا ہے او لیٹے آسی، حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ ویکھیا نا کہ گھوڑا ڈرن لگ پیا، لتا لتا مارن لگ پیا، پریشان ہو گئے بھی نال کول بیٹا لیٹے ہے تے خدا نہ خواستہ کوئی نقصان نہ پہنچا دے، کچل نہ دے۔ تلاوت ختم کی تھی، تھوڑی دیر بعد پھر دوبارہ تلاوت شروع کی تھی، گھوڑا پھر ڈرن لگ پیا بدکن لگ پیا، تلاوت ختم کی تھی، گھوڑا بھی آرام سکون نہ ٹھہر گیا، پھر تھوڑی دیر بعد تلاوت شروع کی تھی، تلاوت تو فارغ ہوئے نا تے آسمانہ وال ویندے نے کہ بہت سارے روشن چراغ کندیلاں آسمان دی طرف چڑھدیاں نظر آ رہی ہیں۔ بڑے حیران ہوئے، پریشان بھی ہوئے۔ دن چڑھیا، نبی پاک کو تشریف لے گیا اور واہ نبی دے پروانیوں تہاڈی قسمت دے کیا کہنے، سانو بڑے تو بڑا مسئلہ ہوئے یا چھوٹے تو چھوٹا مسئلہ ہوئے علماء دا رخ کرنا پہندہ، مفتیان دین دا رخ کرنا پہندہ، خطیب صاحب شیخ صاحب مولانا صاحب کو لو پوچھئے مسئلہ کیے، وہ کیسے عظیم لوگ نے جنہاں نو معمولی مسئلہ پیدا ہوندہ ہے تے سیدھا مصطفیٰ کو لو جا کے پوچھ دیں صلی اللہ علیہ وسلم۔
میرے پاک پیغمبر علیہ السلام نو ملے اللہ دے پیارے نبی جی راتی انجائندہ موقع بنے انجائندہ منظر میں ویکھیا میں قرآن دی تلاوت شروع کردہ سا گھوڑا ڈرن لگ پیندا سی میں تلاوت ختم کر دیندا گھوڑا آرام نہ کھڑے ہو جاندا میں پھر تلاوت شروع کردہ اور پھر ڈرن لگ پیندا اے اللہ دے پیارے نبی جی میں انج باہر نکل کے آسمانہ وال ویکھیا تے آقا روشن چراغ روشن کندیلاں آسمانہ وال چڑھ دیاں نظر آ رہی نے تے میرے آقا فرماندے نے اوے حزیر دے آپ پترا حدیث پاک دے الفاظ اوے حزیر دے آپ بیٹیا حسید او تے اللہ دے فرشتے تیرا قرآن سنن آئے سن او تے اللہ دے فرشتے تیرا قرآن سنن واسطے آئے سن اور حسید پیارے گل سن لے اگر تو قرآن پڑھدا رہندا قرآن دیاں تلاوتاں کردا رہندا تے دن چڑھ جاندا لوکی فرشتیاں نو اپنیاں اکھاں نال ویکھ لیندے لوگ ملائکہ نو اپنیاں اکھاں نال ویکھ لیندے یعنی میرے پاک پیغمبر علیہ السلام کوئی شک نہیں ہے دے اندر ہے تے نبی دے سارے پروانے اللہ ذوالجلال دی جنت دے حقدار نے سارے پیارے پیغمبر دے غلام تے جانثار انہاں سارے تے اللہ ذوالجلال والاکرام راضی نے پر انہاں سارے چوں میں قربان جاواں کہتے 1400 صحابہ بیت رضوان والے کہتے 313 بدر والے کہتے 10 مبشرہ نبی یار کہتے 4 خلفاء راشدین میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے اللہ جتھے لیٹے نے رحمت دیاں بارشاہ نازل فرمائے میں محبوب علیہ السلام دے ایک ایک پروانے دا تذکرہ اور سیدنا جناب صدیق و فاروق حضرت عثمان و حیدر رضوان اللہ تعالی علیہ مجمعین جمعینہ تے نظر مارانا اللہ ذوالجلال نے اپنے رضا و رحمت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے اور ایک صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھی ہر چمن چمن ہر کلی کلی نبی دے یار نبی دے پروانے میرے آقا علیہ السلام دے خلفاء راشدین ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا نبی نال پھر گیا گلی گلی جیڑا نبی نال پھر گیا گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمب دا کفر سی سارا سونا عمر بہادر رب دا ولی سونا عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی ایک شرم و حیا دا نسب
ایک شر او خوش نصیب جناب عثمان، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی عائشہ عثمان اوے جدے تو آسمان دے فرشتے بھی حیا کر دینے، ایک شرم و حیا دا نصب العین عثمان پیارا ذوالنورین، بیعت کیتی جس دی پیارے علی صدیق عمر عثمان علی، ایک میرے نبی پیارا ولی، ہاں سونا پیارا حضرت سونا علی، ایک میرے پیغمبر پیارے مصطفیٰ علیہ السلام دا پروانہ، ایک یار نبی دا پیارا علی، سونا شیر بہادر رب دا جلی، سونا شیر بہادر رب دا جلی، صدیق عمر عثمان علی، میرے پاک پیغمبر علیہ السلام دے دیوانے، آپ دے پروانیاں دی کیفیت ملائکہ دا صحابہ نال، صحابہ دا تعلق ملائکہ دے نال، قربان جاواں حضور علیہ السلام، ایک نا آقا جنازے دے نال تشریف لے جا رہے، صحابہ نے نا آپ نو سواری پیش ادبن احترامن، حضور صحابہ محبت دا اظہار اپنا کر دینے پہ آقا سواری تے تشریف رکھو، میرے آقا نے سواری تے بیٹھن تو انکار فرما دی، جنازے تو فارغ ہوئے، تدفین تو فارغ ہوئے، پھر نبی پاک نو سواری پیش کیتی گئی، ہون آقا سواری تے تشریف فرما ہو گئے۔ ایک روایت چاہتا ہے کہ آمنہ دے لال علیہ السلام پیدل جنازے دے نال جا رہے نے، تے اینج اپنے پنجیاں دے بال، یعنی انگلا پنجیاں دے بال، اڈی چوکے جو بندہ چل دے، پنجیاں دے بال پیارے مصطفیٰ علیہ السلام چل دینے بے، فارغ ہوئے صحابہ عرض کر دینے سونے ہو جدوں گئے تو انہوں سواری پیش کیتی ہے تے تسا بیٹھن تو انکار کر دیتا ہے، اللہ دے پیارے نبی جی پھر اساں ویکھیا تسی پنجیاں دے بل چل دے ہو، پیر بھی پورا زمین تے نہیں لگا رہا، پھر جدو جنازے تو فارغ ہو کے واپس آ رہے ہیں آقا پھر تو انہوں سواری پیش کیتی گئے، پھر تسی سواری تے تشریف فرما ہو گیا، گل کی سی راز کی، آمینہ دے لال علیہ السلام فرمان دینے صحابیو سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ اے دے جنازے نال انہیں فرشتے سن کے منوں پورا پیر رکھن دی جگہ نہیں سی مل رہی، مینوں پورا پیر رکھن دی جگہ نہیں سی مل رہے، اور پتہ جے کون جناب سعد بن معاذ نے، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے سعد دی موت اللہ دا عرش جیڑا حرکت وچ آ گیا، رب دا عرش ہلیا، جناب سعد دے جنازے دے متعلق صحابہ عرض کر دینے اللہ دے پیارے نبی جی انج لگدا سی جی میں چار پائی تے سعد ہے ہی نہیں، ایڈی ہلکی پھلکی چار پائی سے آپ فرمان دینے او دا جنازہ تے فرشتیاں نے اٹھایا ہویا سے، او جناب سعد جدی موت رب دا عرش ہلیا، او سعد جدے جنازے اندر 70,000 ملائکہ نے شرکت کی تھی، یار ایک گال ذرا نوٹ کر لیا دے، میرے پاک پیغمبر علیہ السلام دا او پروانہ آپ دا او دیوانہ جنہوں اللہ نے انہا شان تے مرتبہ عطا فرمایا، رب دا واسطہ دے کدی اپنے بچے آنوں انہا صحابہ دیاں بہادری دے کسے سنایا کرو، ساڑی تے بدبختی تے بد قسمتی ہے کہ ساڑے گھر چ 10 افراد نے
تے 10 نے موبائل وکھرے وکھرے پڑے نے، ماں نو بچیاں دی فکر نہیں، بچیاں نو باپ دی فکر نہیں، ماں نو پتہ نہیں میریاں بیٹیاں موبائل تے کی ویکھ رہیاں نے، باپ نے پتراں نو موبائل لے کے دیتے نے، انہوں نہیں پتہ میرے بیٹے موبائلاں تے کی ویکھ رہے نے۔ اور سونیو اپنے بچیاں نو او میرے او بیٹیو، میری او ماں تے میری او بہنوں، میرے بزرگوں تے میرے دوستو، اللہ دا واسطہ دے اپنے انہاں بچیاں نو پیارے پیغمبر دے صحابہ دے قصے سنایا کرو، صحابہ دے واقعات بیان کریا کرو، انہاں نو بلال دی استقامت سنایا کرو، انہاں نو سیدہ سمیہ دی شہادت دے قصے سنایا کرو۔ آج کیوں صحابہ دے خلاف گھراں دے وچوں عام ساڈے مسلمان بچے کتے جناب معاویہ دے خلاف زبان تان دراز کر دینے، کتے پیارے پیغمبر دے دیگر صحابہ دے خلاف زبان تان زیادہ تو زیادہ استعمال کرن دی کوشش کر دینے؟ وہ دی وجہ ہے کہ اسا اپنے بچیاں نو دین تو دور رکھے ہیں، شریعت تو دور رکھے ہیں، قرآن تو دور رکھے، اصحاب مصطفیٰ تو دور رکھے، اپنے نہ بچیاں نو نبی دے صحابہ دے قصے سنایا کرو، صدیق دی صداقت بیان کر کے، فاروق دی عدالت دے قصے بیان کریا کرو، حیدر کرار دی جرت دلیری دے قصے سنایا کرو، پیارے عثمان دی سخاوت تے حیا دے تذکرے کریا کرو، تاکہ ساڈے بچے نبی نال محبت کرن تے نبی دے یاراں نال بھی محبت کرن والے بن جا۔ کلاس دے اندر ایک ٹیچر اپنے بچیاں نو شاگرداں نو پوچھدا ہے، بیٹا تو کی بنے گا؟ انہیں میں ڈاکٹر بنا گا۔ تو کی بنے گا؟ انہیں میں ماسٹر بنا گا۔ بیٹا تو کی بنے گا؟ میں انجینئر بنا گا۔ ایک چھوٹے جے بچے نو پوچھیا تو کی بنے گا؟ انہیں آکھیا میں نبی دا صحابی بنا گا۔ استاد کہنے لگا پتر کاکا شہزادیا صحابی بنن دا دور تے لنگ گیا ہے، تو کی میں صحابی بننا چاہنا ہے؟ انہیں رات سون تو پہلا میری ماں مینوں صحابہ دے قصے سنان دیئے، سون تو پہلا صحابہ دی جرت دلیری دے قصے میری ماں بیان کر کے دس دیئے، حیدر کرار دی شجاعت دے قصے، خیبر فتح کرن دے قصے، حضرت ماں سمیہ دے قصے، بی بی زنیرہ دیاں اکھاں جو لوئے دیاں سلائیاں پھیرن دے قصے، میدان بدر اندر اللہ دی رضا دی خاطر کٹ جان والے دے قصے میری ماں مینوں سنان دیئے، تے میں سوچنا ہوں جڑے ایڈے رب دے پیارے نے میں بھی نبی دا صحابی بن جاؤں۔ سوچ دی گالے نا دعا کرے کر اللہ ساڑیاں اولاداں نو نبی تے نبی دے صحابہ دا پیار نصیب فرما دے۔ واسطے دوستو پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ اونے جیڑے اللہ نال ملاقات دا انتظار فرمان دینے، اونے جنہ دا تعلق نبی پاک علیہ السلام دے نال، تے او میرے پاک پیغمبر دے صحابہ جنہ دا تعلق فرشتیاں نال اتنا گہرا ہے کہ اللہ دے ملائکہ اونا دے دکھ سکھ اندر آکے شریک ہو کے انہاں واسطے دعاواں کر دینے۔ اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے انو نبی دے یاران دا سچا یار بنائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم وَنَحْنُ عَلَىٰ ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔